السلام علیکم جی۔ ہاں جی ویرو، کی حال چال اے؟ سب ٹھیک ٹھاک اے؟ امید کرنے سارے خیریت نال ہون گے۔ تے اج اسیں اک گڈی لین آئے ساں ڈوگر موٹر تے۔ تہانوں پتہ اج کل یوٹیوب تے اوہناں the channel وغیرہ وی ہے، گڈیاں دی نیلامی، میلہ، ایہہ سارا کجھ ایتھے لاندے نیں۔ شاہ کوٹ روڈ، شیخوپورہ، ٹھیک اے، لاہور روڈ جیہڑا فیصل آباد نوں آندا اے۔ تے اوتھے آئے آں تے گڈیاں چیک کرن ڈئے آں۔ تے میں کہیا یار، تھوڑے جیہے آپاں وی سٹ لئیے، گڈیاں شڈیاں دس دئیے۔ تے لہٰذا تہانوں گڈیاں وکھانے آں اور اوہناں دی بولی شولی وکھانے آں، کداں بولی لاندے نیں گڈیاں دی، ٹھیک اے۔ تے دسنا جے بعد چ کیویں the system لگا تہانوں۔ سسٹم تاں اوہناں دا بڑا پیارا اے، ٹھیک اے۔ تے آؤ وکھانے آں تہانوں۔ اک منٹ بڑا۔ 980، ہاں جی، 980۔ بھا جی کنے دن دسو، بولو۔ چھڈ دو علی نوں، اودوں لوایا سی علی نوں، اودوں گاہک ہور سی، ہن گاہک ہور۔ بولو ہن کنے دینے؟ اوہ پچھلیاں گلاں چھڈ دیا کرو، اودوں دے دینی چاہیدی سی۔ 12 تھلے نہیں آنا۔ جی بھا جی بولو دسو۔ ہاں جی، کنا لایا؟ 980؟ 10 ہو گیا، لو پھڑ 10۔ دے دو 10۔ سارا کجھ آیا ہویا وا پہلے۔ ہاں، سویرے میں جمعہ، اتوار اور بدھ کا یہ شاہ کوٹ کے قریب کار میلہ لگتا ہے۔ اور میں نے دیکھا ہے کہ میں یہاں دوسری دفعہ آیا ہوں۔ یہاں یہ بڑا ہی بااعتماد ادارہ ہے۔ یہاں دور دراز سے جو لوگ ہیں، وہ گاڑیوں کی خرید و فروخت کے لیے آتے ہیں۔ وہ اس لیے آتے ہیں کہ یہ ایک بااعتماد ادارہ ہے۔ اور الحمدللہ، یہ کوئی تعریف کی بات نہیں ہے۔ اپنی ان کے پابند ضوابط ہیں، جو رولز ہیں۔ لو جی، 17 ماڈل دی 4، اے سی تے چالو، چھت کھلا، ڈگی جینوئن، فنڈے وی جینوئن، دروازہ وی جینوئن۔ پیسے کنے مناسب دسیو۔ 12.5 لکھ روپیہ، 12.5 لکھ روپیہ جناب، 12.5، 17 ماڈل دی وی ایکس آر، چھت کھلا، ڈگی جینوئن دے بعد۔ ہاں جی، 17.5۔ وی ایکس آر، اے سی تے چالو، نمبر لاہور دا۔ ہاں جی۔ ہاں؟ 8 لکھ روپیہ۔ بولو 8 توں۔ مہراج جیہڑے لانا اے، 8 لکھ روپیہ۔ 8، 10 ہو گیا۔ 8.25، 8.25، 8:30، 8، 8.5 ہو گیا۔ 9 لکھ روپیہ۔ 9، 10۔ ہاں جی، 9، 10، 9.5، 9.5 لکھ روپیہ۔ ہاں جی، 9.5 لکھ روپیہ۔ وی ایکس آر، اے سی تے چالو، 17 ماڈل۔ جس بندے نے لینی دسو، 5-10 ہزار روپیہ ودھو، میں گڈی گھروں لیا کے دین انشاءاللہ تعالیٰ۔ 11.5 کر لو۔ 11.5، اچھا، 11.25 دی دے دیو، 11.25 دی دے دیو۔ کنے دینی، اکو گل دسو، فیر اگے چلیے۔ اسیں روزی روٹی واسطے لینی جی۔ دسو فیر، اکو گل دسو، بولو فیر۔ سودا ہی ڈیلر ٹو ڈیلر ہون ڈیا۔ ہاں جی، ایہہ ڈیلر نوں گڈی دینی سوکھی ہوندی، میں تہانوں دساں۔ گاہک نوں۔ لو جی، ہن آپاں ڈوگر موٹر تے پہنچ گئے آں تے ایتھے بولیاں ہون ڈئیاں نیں شاہ کوٹ۔ اج کل یوٹیوب تے ایہناں دی ویڈیو شیڈیو چلدی پئی اے۔ زبردست گڈیاں دیکھیاں نیں، گڈیاں کوئی تقریباً کوئی 10-15۔ اک جے ایل آئی پسند آئی، اوہدا ریٹ ہی بہت چکدے لگے نیں۔ بولی اوہدی جے ایل آئی دی ہو رہی اے، لگ جاندا پتہ کنی بولی اے۔ نہیں، گڈی واقعی ڈھلی۔ 3660 ہو گیا۔ 3660۔ بولو جناب۔ 3660۔ میلہ ویکھ رہے ہو نا جی، ایس طرح بولیاں ہوندیاں نیں ایتھے، ٹھیک اے۔ گڈیاں دے ریٹ شیٹ انج لاندے نیں۔ لو بھائی جان، اسیں تاں ڈوگر موٹر سارا چیک کر لیا جیہڑا میلہ لگدا، ٹھیک اے۔ سانوں تاں کوئی گڈی ایتھوں پسند نئیں آئی۔ اوہ اک دو گڈیاں ہے سی جیہڑیاں چنگیاں گڈیاں سی۔ اک GLI سی 17 ماڈل، چنگی گڈی سی۔ اوہدا ریٹ ای اینا اتاں لے گئے نیں یار، 27.5، 37 لکھ روپیہ اوہدا ریٹ لگا جی، تے اوہ گڈی سیل ہو گئی اے۔ تے اک دو ہور سن، اوہناں the rate نئیں بنیا۔ تے جیہڑی گڈی تے اسیں آئے ساں، اوہ گڈی جیویں سانوں ایہناں نے دسی سی، اوہ اوس حساب دی نئیں نکلی۔ مثلاً ساری رنگی سی، ایہہ آہندے سن اک دو پیس ٹچ نیں۔ لہٰذا یار، مقصد ایس گل دا تہانوں سنان دا، تہانوں کرن دا کہ یار، جے اگر اینی دور تسیں آؤنا نا، شاہ کوٹ تہانوں پتہ ای اوہناں دا ہے میلہ جتھے لگدا، تے اینی دور آؤنا تے میرا ویر خرچہ وی کر کے آؤنا، تے اگوں شے کم دی نہ لبھے تے فیر اوہدا فائدہ کوئی نئیں۔ تے گزارش ایہہ وے، اسیں ایہہ نئیں کہندے کہ اوہ برے نیں یا نئیں کم صحیح کردے، کردے نیں، لیکن گل کم از کم گل اوہ کرن جیہڑی بالکل گل صحیح ہووے، جو دسن اوہ گل جیہڑی اے پوری ہووے۔ ایہدا مقصد ایہہ نئیں کہ تسیں اینا سفر کر کے آوو تے اگوں شے کوئی ہور نکلے، دسن ایہہ کجھ ہور، تے فیر اوہ گل چنگی نئیں۔ مثلاً جنہے ہن سفر کر کے آؤنا، کم از کم 20-25 ہزار روپیہ خرچہ وی کرنا اے، تے اوہ کم جیہڑا ٹھیک نئیں ہیگا۔ ٹھیک اے، تے اسیں ہن واپس چلے آں، تے دعاواں یاد رکھیو۔ باقی تہانوں وی وکھایا جو وی ایتھے ہے وے، ٹھیک اے۔ بس جدھر وی جانا اوہناں نوں چنگی رپورٹ دین تے ٹھیک اے، ورنہ ایویں نئیں ٹر پینا خرچہ کرن واسطے۔ تے اپنا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔